حضرت علی دی عمر آئی 29 سال. کتنی؟ رضی اللہ تعالی. کیسی جوانی ہوندی 29 سال؟ بندہ پتھر نو پی کے رکھ دے. جاؤ بن جڑے بت اچے ہیں نا تصویراں، میرے نبی نے فرمایا علی میرے کاندھوں پہ آؤ، ان تصویروں کو توڑو. یا رسول اللہ میں تے آپ دے کاندھے تے نا، یا رسول اللہ تساں میرے کندھیاں تے آؤ، میں تو انچاواں تساں تروڑو بیوتو. نبی پاک نے فرمایا علی نبوت کا بوجھ تجھ سے نہیں اٹھایا جائے گا، نبوت کا بوجھ تجھ سے نہیں اٹھایا جائے گا. 50 سال دا ابو بکر. علماء کرام ایک جملہ ذہن چایا، اچھا استدلال ہوئے آکھنا بندے والی بھی چنگی گل کر کے. ابو بکر پوری نبوت دا بوجھ اٹھایا، اٹھا کے ٹریا. رب نے اپنی منشا نو ظاہر کیتا، رب نے اپنی منشا نو ظاہر کیتا. جیڑا ابو بکر ہجرت والی رات نبوت دا وزن چاہ کے جا رہا نا، نبی پاک دے انتقال تو بعد خلافت دا وزن بھی ایو ہی چاہے گا، ایو ہی چاہے گا. شان صدیق اکبر زندہ باد، شان صدیق اکبر زندہ باد. حلیمہ دی سواری سارے تو اگے نکل. ظاہر گل ہے حلیمہ دی کوئی اولاد ہے نا تاں ہی تا دودھ پلا رہی، اپنا بچہ ہے نا تاں ہی دودھ پلا رہی. حلیمہ نے حصے تقسیم کیتے، اے پاسا میرے پتر دا تے دوہ پاسا ننے محمد دا صلی اللہ علیہ وسلم. حضرت حلیمہ دیاں ایک دن میں اپنے حصے دا دودھ پوا کے ننے محمد نو دوے پاسے پایا نا، ننے محمد نے منہ پیچھا کر لیا. بزبان حال آکھیا ماں جی میں 40 سال تو بعد لوگاں نو آکھنا بھراواں دا حق نہ کھادا کرو، تے اج میں اپنے بھرا دا حق کھا لیواں تے کل میں تبلیغ کینے کراں. نفس ذکر ولادت مستحسنے، لیکن اس دے نام اتے جو کچھ کیتا جا رہا اس دا شریعت کوئی جواز نہیں. عرض میں کرنا چاہتا حسن دیاں ساریاں خوبیاں موجود ہیں. میرے نبی نو جاندہ کوئی تے جلے مشن شروع ہویا وقت میرے نبی دے نام دیاں دھوماں مچن لگ گئی. وقت رب نے قرآن وچ میرے نبی دے تذکرے کرنے شروع کیتے، میرے نبی دیاں اداواں چہرہ آسمان دی طرف اٹھایا، میرے رب نے قبلے تبدیل کر کے رکھ دیتے. جس زمین تے اپنے پیر ٹکا دیتے رب نے اس زمین دیاں قسماں اٹھان. پھر کدائی میرے نبی دی زندگی دی قسم کھا لی، لعمرو کا تیری زندگی دی قسم ہے. اتنی خوبصورت زندگی تو ہے نا کہ رب نے میرے نبی دی زندگی دی کیا چاہی. یہ لے مشن شروع ہویا نا وقت میرے نبی نو عروج ملیا، مشن شروع ہویا میرے نبی نو بلندیاں ملیاں، مشن شروع ہویا میرا نبی سب دوتے چلا گیا، جبریل بھی پیچھے رہ گیا، ساری مخلوق تلے رہ گئی، آمنہ دا لال سب دوتے چلا گیا. او مشن آئی جس نو مولانا نے ذکر کیتا، لا الہ الا اللہ کے سوا الہ کوئی نہیں. جلے میرے نبی نے مشن شروع کیتا، اے بیان شروع کیتا، نتیجہ بولو کہ نتیجہ نکلیا کہ ہوئی
फुलां दे हार, हाथ चुम्मे लोगां, गोडियां नूं हाथ लाया लोगां, पत्थरां दी बारिश, नहा गए, खून च नहा गए। एक पासों आवाज आई अंत कज़्ज़ाब, दूसरे पासों आवाज आई अंत मजनून, अंत शायर, जादूगर, शायर, मजनून, अलियाज़ु बिल्लाह कज़्ज़ाब। जदां भी ये मिशन बयान होएगा, मौलाना मुफ्ती उमर साहब करन, कारी सुलेमान साहब करें, अताउल्लाह बंदयालवी करे, इशाअत तौहीद दा कोई आलिम करे, किसी होर जमात दा खतीब, जदां भी इखलास नाल निथरी हुई तौहीद बयान करेगा, फतवे लगने ही लगने ने। लोग आखरा गुस्ताख है, नबी पाक नूं नहीं आखिया अंत कज़्ज़ाब। लोग आखना है नबी नूं नहीं मनदे, लोग आखना है मुनकर। जितने बंदे थे बैठे हो, खास करके नौजवान मेरे मुखातब हैं, खास करके दूसरे मसलक दे जेड़े मेरे भाई और दोस्त आए और बुजुर्ग आए, वो मेरी गल नूं गौर नाल सुने। तुसां हजरत ईसा अलैहिस्सलाम नूं नहीं मनदे? बोलो मनदे हो? जरा जही तौहीन भी कुफर समझदे हो कि नहीं समझदे? हजरत ईसा दी जरा बराबर तौहीन करना क्या है? कुफर है। के मनदे हो अब्दुल्लाह, के मनदे हो रसूलुल्लाह, के मनदे हो कालिमतुल्लाह, के मनदे हो रूहुल्लाह, के मनदे हो साहिब किताब, के मनदे हो साहिब मौइज़ात। मां दी गोद च बोले, बगैर बाप दे पैदा होए, मनदे हो कि नहीं मनदे? बोलो मनदे हो? ईसाई आदेन तुसां हजरत ईसा दे गुस्ताख हो। करो मुतमईन ईसाइयों, जाओ करो मुतमईन। किसी के कहने से क्या होता है? ईसाई सन आदेन ए मुसलमान हजरत ईसा दे गुस्ताख हैं, ए मुसलमान हजरत ईसा दे बेअदब हैं। तुसा हो बेअदब, हो गुस्ताख, मत करो ईसाइयों नूं मुतमईन। असां ईसाइयों नूं आखिया असां अब्दुल्ला मनदे हां, रसूलुल्लाह मनदे हां, कलिमतुल्लाह मनदे हां, साहिब किताब मनदे हां, साहिब मौइज़ात मनदे हां, बगैर बाप दे पैदा होए मनदे हां, मां दी गोद च बोले मनदे हां, मनदे हां, मनदे हां। ईसाइयां आखिया ए मनना नहीं, अल्लाह दा पुत्र मनो। सैयदन, बोलो सैयदन। किसी के कहने से क्या होता है? ये नबी नू नहीं मनदे। तुस हजरत सैयदना हुसैन रजी अल्लाह तआला नू नहीं मनदे? उन्हां दी तौहीन करने वाला सुन्नी है? जेड़ा हजरत हुसैन रजी अल्लाह तआला दी अदना जी तौहीन करे, वो अहले सुन्नत के ऐलान दा हकदार है? उन्हां नाल बुग़्ज़ रखण वाला मुनाफिक है। के मनदे हो? मेरे नबी दा नवासा है, पैदा होए तो घुट्टी मेरे नबी ने लाई। सुभान अल्लाह आखो यार। काने च अज़ान मेरे नबी ने आखी, नाम मेरे नबी ने रखिया। छोटे जे बच्चे हैं, गोद च आया, इफ्ताफा का या बुनैया, मेरे प्यारे बेटे अपना मुंह खोलो। नन्हे हुसैन ने मुंह खोलिया, मेरे नबी ने अपनी लुआब मुंह सट दी। हजरत हुसैन दी जबान मुंह च लेके नबी पाक इस तरह चूस रहे हैं जिस तरह अरब दे लोग खजूर दी गक्कर चूसते होंगे। जितना मन टाइम दिता गया तो रह 1 मिनट गया। जबान चूसी, जनती नौजवानों का सिरदार है। मंदे हो कि नहीं मंदे? बोलो सारे मंदे हो? बरेलवी देवबंदी सारे मंदे हो?
او جڑے شین ان شین او آدن تساں سنی حضرت حسین دے گستاخ ہو، بے ادب ہو، کرو مطمئن جاؤ۔ کسی کے کہنے سے کیا ہوتا ہے؟ اساں انہاں نو آکھیا نواسے رسول مندیاں، جگر گوشے بطول مندیاں۔ پیدا ہوئے اذان میرے نبی نے آکھی، میرے نبی دا صحابی ہے، گھٹی میرے نبی نے لائی، مندیاں مندیاں۔ او آدن اے مننا نہیں، مننا اے وے جدا محرم آوے نا، اے ہے مننا۔ صحیح آکھ دن، بولو بولو، وہ تو صحیح آکھ دن۔ تساں آمنہ دے لال نو امام الانبیاء نے مندے، بولو، خاتم النبیین نے مندے، رحمت للعالمین نے مندے، شفیع المذنبین نے مندے، راحت العاشقین نے مندے، صاحب قرآن نے مندے، صاحب معجزات نے مندے، صاحب معراج نے مندے، حوض کوثر دا ساقی نے مندے، لواء الحمد دا حامل نے مندے، مقام محمود دا دولہ نے مندے، بولو بولو، جتنے دیوبندی ہو بولو، نے مندے۔ ساڈے دوست آدن تساں نبی پاک نو نہیں مندے، تساں منکر ہو۔ اساں آکھیا امام الانبیاء مندیاں، خاتم النبیین مندیاں، رحمت للعالمین مندیاں، ساری کائنات تو اعلیٰ افضل احسن اجمل اکمل اشرف اولا برتر بالا قدر مندیاں، نوریاں ناریاں خاکیاں دا سردار مندیاں مندیاں مندیاں۔ او آدن اے مننا نہیں، عالم الغیب منو، نور من نور اللہ منو، مختار کل منو۔ جنہیں عیسائی تے شین غلط آ دین نا، انہیں اے بھی کے آکھ دینا۔ محبت دا معیار الگ الگ ہے، محبت کرنی ہے لیکن محبت دا معیار الگ الگ ہے۔ رب نال کرنی ہے رب والی، نبی نال کرنی ہے نبی والی، ولی نال کرنی ہے ولی والی۔ تساں رب والی محبت کریں دیو نبی نال، تے نبی والی محبت کریں دیو ولی نال، اے محبت نہیں، محبت دا معیار الگ الگ ہے۔ ایک بندے دی شادی ہوئی نا نمی نمی، ابتدا دے اندر بڑی محبت ہوندی ہے، بڑا پیار، اے چپل کش پیچھے شروع ہوندی، اے چپ کلش نو میں چپل کش آکھ دیتا، اے جڑی چپل کش ہے نا اے بعد شروع۔ 6 مہینے بڑے چنگے گزرے، 6 مہینے تو بعد بیوی کچھ دور دور نالا نالا کھچی کھچی ہوئی، اے پریشان بھئی غلطی بھی کوئی نہیں ہوئی تے بیوی دا کوئی سلوک چنگا نہیں، اس ایک دڑے پوچھ لیا کرما لیو، ناراض ہو کیڑا قصور ہویا؟ اس کیا حالیں تین اپنے قصور دا بھی پتہ نہیں، ٹھیک ٹھیک۔ اس کیا من خدا دی قسم پتہ کوئی نہیں میرے کول کیڑی غلطی ہوئی ہے۔ اس کیا روز دکان بند کر کے آنا، سدھا ماں دے کمرے چ بہنا، ماں دے پیر نپ کے آدھا اماں کے آلے، تیری زبان سڑ دیے کدی مینوی اماں آکھ۔ 6 مہینے تو من ایک واری بھی اماں نہیں آکھیا۔ اس کیا پاگل جو تین اماں آکھانا، فارغ۔ ماں نال محبت کرنی ہے ماں علی، بہن نال محبت کرنی ہے بہن علی، دھی نال محبت کرنی ہے دھی علی، بیوی نال محبت کرنی ہے، جس نگاہ نال بیوی نو ویکھنا اس نگاہ نال بہن نو نہیں ویکھنا، تے جس نگاہ نال دھی نو ویکھنا اس نگاہ نال ماں نو نہیں ویکھنا۔ ماں نو ماں سمجھنا، بہن نو بہن سمجھنا، دھی نو دھی سمجھنا،
علماء دیوبند آکھدے نا ولی نو ولی سمجھنا، نبی نو نبی سمجھنا تے رب نو رب سمجھنا ہے۔ رب والی محبت نبی نال نہیں کرنی، رب والیاں صفتاں رب وچ، نبی والیاں صفتاں نبی تے ولی والیاں صفتاں ولی۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمان۔